لو جی، چیک کرو تسی، اس ککڑی دا کم چیک کرو تسی۔ ایہہ تکو، ایہہ انڈیاں تے بیٹھی سی، تہانوں دسیا سی، سچی تہانوں دساں، سارا جیہڑا نا ذہن چ رہیا کہ بھئی جیہڑا نا اینوں اسی چک چھڈیا انڈے دے، تک لو اسی باہر گند وی سٹے نیں، خراب سارے انڈے، 23-24 دن گزر گئے سن، اک انڈا وی فرٹائل نہیں سی، سب پانی نرا۔ تے اسی سرکار اینوں فیر انڈیاں توں چک لیا۔ تے جناب عالی، اسی ایہہ توں فارغ ہاں۔ ایہہ تک لو جے انڈے باہر سٹے جے، تے انڈیاں تے بیٹھی ہے۔ پہلاں میں کرنا ویڈیو دا آغاز، فیر تہانوں ساری ڈیٹیل دسنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں میں دکھا چکیا، نظارہ تک لو۔ اللہ دی بندی اندر اینوں اینا سوہنا کڑک بھالیا سی، ہیں، اک انڈے چوں بچہ نہیں سی کڈھیا، اینے انڈے رکھے سن۔ تے میں تقریباً 17-18 انڈے تے تھلے اسی رکھے سن۔ تے سرکار اک بچہ وی نہیں سی کڈھیا۔ تے اسی فیر جیہڑا نا 24-25 دن توں بعد جیہڑا نا اینوں تک لو، انڈے اسی چک کے نا بکرے دیاں مینگناں تے پوش جیہڑا ہے سی اوہدے وچ سٹیا۔ تے اوہ انڈے دے کے سرکار اینوں باہر سٹیا کڑک بھرنے واسطے۔ اوہ فیر دوبارہ اپنے انڈیاں تے بہہ گئی، کیونکہ انڈے ہے ثابت نا۔ تے اوہ فیر دوبارہ انڈیاں تے بہہ گئی جے۔ تسی ایہدے حالات چیک کرو تسی سرکار۔ تے لو جی، گل ہو رہی سی کہ وچ میری ذرا کال آ گئی سی تے میں رک گیا ساں۔ تے تسی ایہدے کم چیک کرو اللہ دی بندی دے، بچے توں کڈھے کوئی نہیں، ہیں۔ ہن توں بہہ گئی فیر دوبارہ کڑک تے کہ ہن خراب انڈیاں چوں نکلن گے۔ ایہہ ساری واردات ہوئی ہے۔ تے پر چلو، کے ہو سکدا فیر، اللہ دی مرضی، اس وچاری دا وی قصور نہیں ہے۔ تے بیٹھی رہی ہے، تکو نا، ہن وی بہہ کے ہیچنگ پئی کردی ہے انڈیاں اپر۔ ایہدا کوئی قصور نہیں ہے تے اللہ پاک دی مرضی ہے تے اسی کجھ نہ آکھ سکدے۔ تے تہانوں جیہڑا نا سرکار اوہ وچ انڈے پھسے نیں تے اگلی سرکار بہہ کے تے سرکار لگی ہے بہترین ماحول۔ تے ہن ایہہ تک لو، اسی اپنے ببو نوں لاہواں گے تھلے تے ببو نوں لاہ کے ذرا سیل سول کراواں گے تھوڑی جیہی۔ ببو باہر سیل کرے گا گھنٹہ دو، فیر اس بعد کھانے دے ٹائم اپر آ جائے گا انشاءاللہ تعالیٰ۔ اس ٹائم ذرا اینوں سیل تفریح کروائی دی ہے نا، سمجھیا کرو ذرا، ماحول ذرا فٹ ہو جاندا ہے۔ تے ایہہ کپڑے تک لو لگے جے، تے انہاں لاہنے آں، دینے آں استری کرنے واسطے۔ تے سرکار فیر اس بعد بکرا لاہنے آں، تے اسی جیہڑا نا اینوں چل آؤٹ کروانے آں کوئی گھنٹہ ڈیڑھ۔ تے پانی کلے پلایا سی آ؟ ہن فیر پلا اک واری، فیر باہر گرمی ہونی ہے، فیر پلا اینوں پانی۔ ایہہ تکو ببو آ گیا، ہن پانی پلاسی اینوں۔ تے فیر جیہڑا نا ایہہ پیپ وی لایا سی آ۔ ایہہ گرم پانی کڈھ کے، ٹھنڈا کڈھ کے فیر پائیں سا۔ تے لو جی، ایہہ پانی پلا لوے تے فیر اس توں بعد اسی اینوں لے کے چلنے آں تھلے۔ تے میں اج سارا ولاگ جیہڑا نا اپنے ببو دے نال بنایا ہے، شیرو نال۔ تے پتہ لگے ذرا بھائی جی شیرو ساڈا کیسا وا ماحول۔ بندے کہندے نیں ویہڑیاں دے ولاگ بڑے آ رہے نیں، سارا تسی شیرو نال ولاگ نہیں بنایا۔ ساڈے بکرے دا وی ناں شیرو ہے تے ساڈے ویہڑے دا وی ناں شیرو ہے، دوواں دا ناں اسی شیرو رکھیا ماشاءاللہ۔ تے تسی وی دسنا ہے کہ واقعی اسی ایہہ گل صحیح کیتی ہے یا علیحدہ علیحدہ ناں ہونے چاہیدے سن۔ تے ویہڑے دا تے خیر پہلاں ہی اوہ علی نے رکھ چھوڑیا سی ناں اوہدا، ایہدا ناں شیرو ہے۔ تے ایہدا ناں میں رکھیا شیرو، میں کہیا ایہہ وی شیرو ہے، ایہہ شیراں نالوں گھٹ ہے۔ تے باقی تسی کمنٹس چ دسنا ضرور کہ بھئی ایہو ناں ٹھیک نیں یا اسی ایہدا ناں کوئی چینج کریے۔ تے ایہہ تک لو پانی تازہ فریش تہاڈیاں اکھاں سامنے بابا جی پانی نکل رہیا ہے، اینوں پانی شانی پلاں گے ہن۔ ایہہ تک لو ببو لگے آ کرن تے پانی پا کے اینوں فیر لے کے چلنے آں اسی۔ تے بابا جی جیہڑا نا ساڈی ککڑی واسطے کوئی دعا کرو کہ بھئی ایہہ بچے کڈھ لیندی تے چنگا سی، پر تک لو خراب انڈیاں تے بیٹھی ہے۔ تے ایہہ سبحان صاحب لو جی پانی پان لگے جی ہن۔ تکنے آں کے کردا، آہدا میں پانی پلایا اگے نوں۔ بسم اللہ، تھلے کر۔ پیندا پیندا، گرمی ہے نا بھائی جی، گرمی بڑی ہے نا، پانی جنی وار پلاؤ تھوڑا۔ تکی پیندا نا پیا۔ توں کہنا انج تے اونج، من تے لگدا توں پلائی کونی۔ گرمی ہے نا سچ۔ ایہہ پانی میں کہیا پی لوے نا، فیر باہر جاسی ذرا، گرمی بڑی ہوندی ہے، سیل تفریح کرے گا۔ تے فیر انشاءاللہ تعالیٰ اینوں تہانوں باہر دا وی نظارہ دکھانے آں، اج سیل شیل کروانے آں اینوں۔ تے تسی ویڈیو دے نال جڑے رہو۔ تے باقی ساڈی ککڑی واسطے کوئی دعا شعا کرو کہ کوئی صحیح جیہے بچے کڈھے۔ لو you ہو گیا۔ تے ہن اسی اینوں لاہنے آں باہر، جے لاہ لئیے تے فیر تہانوں دکھانے آں نظارہ۔ A few moments later. لو جی، اسی ہن شیرو نوں لے چلے آں تھلے۔ شیرو ساڈا جائے گا تھلے بابا جی ہن۔ تے اج تہانوں تکنے آں پوڑیاں اسی کس طرح ڈھالنے آں۔ اگے ہو جی، اج تہانوں دسنے آں کہ پوڑیاں اسی کس طرح ڈھالنے آں بکرے نوں۔ بڑا اوکھا کم ہے نا، تسی سمجھو ایزی کم ہے۔ ماشاءاللہ۔ چلو جی، پولے پولے تھلے ڈھلی آؤ۔ رک جا شیرو، شیرو رک جا، شیرو رک جا۔ بسم اللہ۔ چل شیرو، آ جا، آ جا۔ ایہہ تکو جی، شیرو نوں ڈھالنا کوئی خالہ جی دا گھر اے۔ شیرو ساڈا ہلے آ، تک لو۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ اوہ رسی لاہنی، اوہ رسی لاہنی سی، ایہہ دروازہ کھولیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ تکیا جی، او تیری خیر، پیر میرا پھیر چھوڑیا جی۔ شیر نوں اسی لاہ لیا تھلے۔ روکو جی ہن ایتھے ذرا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ آ جا شیرو میرا، آ جا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ بسم اللہ، بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو جی باہر۔ بسم اللہ۔ لو جی، اسی ہن شیرو نوں لے کے باہر آ گئے آں۔ ماشاءاللہ، شیرو پاگل ہو جاندا باہر آ کے۔ چل، چل، چل شیرو۔ ایوں چل، ایوں چل، ایوں چل۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تکو جی شیرو دیاں ٹوراں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بس سٹاپ کر۔ 2000 years later. لو ہاں بیلیو تے سنگیو تے مترو، تکو ہاں ماموں ساڈے دا ویہڑا بیٹھے آرام سکون نال چل آؤٹ کر رہیا۔ موسم بڑا ودھیا ہو گیا، پیارا موسم ہو گیا۔ یقین مان لو کہ بھئی جو ہے نا بارش ہوئی ہے، ہن تھوڑی تھوڑی دھپ وی نکلدی ہے۔ ماشاءاللہ۔ لنگر شنگر کھاداس کونی؟ کھاداس، کھاداس۔ ایہہ تکو نا۔ کھاداس، لنگر کھاداس، ماشاءاللہ۔ ٹھیک ہو جائے گا وقت دے نال نال۔ اک ایہہ تکو ماشاءاللہ بچہ سوہنا بہترین، سوہنا بچہ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ وچھیاں دیاں رونقاں لگیاں نیں بابا جی۔ ہر پاسے جو ہے نا گہما گہمی آئیاں نیں وچھیاں دیاں۔ انجوائمنٹ ہو رہی ہے۔ ہاں، کی ماری شاری نہ منو۔ ماری شاری نہ گبو۔ اے گبو، گبو، گبو۔ گبو ہے اپنا۔ ماردا شاردا نہیں، پیار کردا ہے۔ صحیح سئو جانور ہے، یقین مان لو۔ گبو ہے پورا۔ بیٹھے آرام نال ریسٹ کر رہیا، ریسٹ۔ ٹھنڈیاں ٹھنڈیاں جگہ تے ریسٹ کر رہیا۔ تے مامے ہونی ساڈے کول نہیں لگدا گئے ہونے نیں گھر، یا ایہدے واسطے کوئی راشن روشن لین گئے ہونے نیں۔ تے باقی مترو وی جیہڑا گل جیہڑی ہے تہانوں دسی ہے کہ وی موسم بڑا شاندار ہو گیا ہے۔ ایہہ گند پائے نیں، ہن انہاں نوں کہنا گند چکاؤ۔ اساں تے اپنی بھیتی تکو کس طرح شیشے آر اتھے کرائی ہے۔ انہاں نوں کہنے آں گند شند چکاؤ، اتھوں صفائیاں کراؤ، کیونکہ بارش آندی ہے نا تے فیر سارا چکڑ ہو جاندا ہے۔ سمجھ لگی جی؟ تے باقی ہن اسی چلنے آں دکان تے، تے فیر ملنے آں تہانوں۔ لو you ہو گیا۔ A few moments later. لو جی سنگیو تے مترو، آ گئے آں ورکشاپ اپر۔ تے جیسا کہ تہانوں ماحول پہلاں دکھانا، باہر دکھاؤ جی ماحول تکو، کیڈا سوہنا ویدر ہویا، بارش وی ہوئی ہے بڑی۔ تے ہن جیہڑی ہے نا فیر دوبارہ جیہڑی ہے روشنی اپنے آب و تاب تے وی دوبارہ آندی ہے الحمدللہ۔ تے دھپ نکلدی ہے ہلکی ہلکی لائٹ لائٹ، تے فیر جیہڑا نا اوہ کی کہندے چھاں پے جاندی ہے۔ پر اللہ دا شکر ہے موسم بڑا ودھیا ہو گیا۔ جے ایہہ ماحول رہیا نا، اج ٹیوزڈے ہو گئی ہے، وینسڈے، تھرسڈے، فرائیڈے، ترے رہ گئے۔ تے جے اج ایہہ ماحول رہیا تے عید تے بڑا اچھا موسم ہوئے گا انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک خیر کیتی تے بہت گڈ موسم ہوئے گا۔ تے عید کرن دا وی موسم اچھا ہوئے گا، گوشت کھان دا وی موسم اچھا ہوئے گا، بڑا مزہ آئے گا، انجوائمنٹ ہوئے گی، پھرن ٹرن the وی مزہ آئے گا۔ کیونکہ گرمی ہووے نا تے ہر کم جیہڑا نا آوارگی نال ہوندا ہے، نہ تسی گوشت ونڈ سکدے ہو، افرا تفری چ نہ کھا سکدے ہو، نہ پھر سکدے ہو۔ ہر پاسے جیہڑا نا گہما گہمی دا دور ہوندا ہے۔ تے ایہی گل جے کہ وی جیہڑا نا الحمدللہ پاک دا بڑا خاص و خاص کرم ہے ساڈے اوپر کہ بھئی جا دیکھ لو کہ بھئی موسم اتنا اچھا، اک دن گرمی ہوندی ہے، دو دن، تیسرے دن بارش ہو جاندی ہے۔ مڑا سب پچھلے دو دن بڑی گرمی سی تے کل دا پچھلے ٹائم the موسم بڑا اچھا ہو گیا الحمدللہ۔ تے بس دعا کرو انج ہی موسم رہوے تے موجاں لگیاں رہن۔ نالے سب توں وڈی گل ہے جیہڑے دو ترے دن جانوراں دے وی ہن، اوہ وی خوش رہن گے، ٹھنڈے ٹھنڈے، عفن نہیں لگے، ساہ نہیں لگے لگا، گرمی نہیں لگے لگی، سمجھ لگی جے؟ سکون کرن گے، سکون کردیاں کردیاں اگے پہنچ جان گے، سمجھ لگی جے؟ تے بس دعا کرو، ایہہ ساریاں واسطے بہتر ہے۔ اللہ پاک شاید انہاں دے صدقے کرم کر رہیا ہے۔ تے ماشاءاللہ جانور خوش نیں سارے، ہیپی نیں، کوئی گرمی آ چکر ہی نہیں آیا۔ گرمی پیندی ہے اک دیہاڑے، دو دیہاڑے، فیر موسم بڑا ودھیا ہو جاندا ہے، بہترین موسم ہو جاندا ہے۔ تے بس ایہی جیسا بچا تے باقی تساں میری ویڈیو تے جیہڑی آ اوہ آلریڈی دیکھ ہی چکے ہو۔ تے ککڑی ساڈی تک لو 24-25 دن کڑک بیٹھی ہے۔ اساں سرکار اوہدے انڈے چکے، باہر گند وی سٹے نیں، جیہڑے دبن گئے تھلے، جیہڑے اوپر رہ گئے، انہاں اوپر فیر جا کے کڑک بہہ گئی ہے۔ ہن ایہدا کے کریے علاج، تسی دسو سانوں۔ تے ایہی سماچار جے۔ باقی تساں ساڈے شیرو دی سیل وی چیک کر لئی ہے، اسی تک لو اوہنوں سیل کرانے آں روز ڈیلی، تے بھئی ہاضمہ اوہدا فٹ رہوے ذرا۔ تے باقی جیہڑا جے دعاواں اپنیاں یاد رکھو۔ اسی طرح دیاں مزے مزے دیاں ویڈیو دیکھن واسطے جلدی جلدی، جنہاں جنہاں اجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کر لو، بیل دا بٹن دبا دیو، کیونکہ اگوں مزید آون والے دناں وچ جیہڑیاں ویڈیو بننیاں نا، اوہ بڑیاں مزے دیاں اتھینٹک ویڈیو ہونیاں۔ تے اس واسطے جلدی جلدی بیل دا بٹن دباؤ، کیونکہ ہر ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد توں جلد پہنچ سکے، تسی کسے ویڈیو توں محروم نہ رہ سکو۔ تے میں اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینا واں۔ تے اسی نیک دعا کے ساتھ، اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے اور بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے جلدی جلدی چینل نوں سبسکرائب کرو تے پاکستان زندہ باد۔